السلام علیکم، کی حال ہے سجنو تے مترو تے بیلیو؟ میں سرمد بھٹی، تسی ویکھ رہے سرمد بھٹی آفیشل۔ جی سجنو تے مترو تے بیلیو، نکلے آں، صبح صبح اٹھے آں تے بارش ہوئی پئی ہے تے پانی وادھو ہویا پیا۔ ایہہ ویکھو، ایہہ اپنی دکان ہے، پرچون دی اپنی دکان ہے۔ مطلب کہ بس سامان سمون اسی لے کے آؤنے آں باہروں۔ ایہہ ساری اپنی پرچون دی دکان ہے تے ایہہ ساڈا بندہ تے ایہہ وی اک دکان ہے۔ کسے کوئی وی کوئی شے پئی چاہیدی ہووے تے رابطہ کر لیا جے۔ تے نال اپنا دفتر ہے، اوہ ویکھو اپنا دفتر ہے۔ تے ایدھر پانی دے حالات چیک کرو۔ توڑ تک پانی ہویا پیا ہے تے گاہک بیٹھے نیں دکاندار تے کوئی گاہک نہیں ہے۔ موٹر سائیکلاں بند ہوئیاں پئیاں نیں، موٹر سائیکل ڈردا ہے تے آؤندا ہی نہیں پیا۔ ایدھر دے حالات چیک کرو، ایدھر وی دور دور تک پانی۔ دکاندار بیٹھے نیں، پانی نکلے گا تے فیر اسی جاواں گے۔ مطلب فیر گاہک گوہک آوے گا تے فیر چار پیسے وٹاں گے۔ پانی تے غریب بیٹھے نیں، چلو پانی پانی ہویا پیا، باہر نوں نکلنا کی ہے باہر۔ اینج تے ساڈے لین والے نیں جیہڑے MP، MNA نیں، بس بل ہوندا، اوہ لے جاندے نیں دوجا۔ آ جا، آ جا، توں وی آ جا۔ ایہہ ویکھو، ایہہ ساڈا چنگا افسر۔ آہ موقعے لگ گیا، چل گیا، پیر آ گیا۔ ایہہ بھائی ساڈا لگ گیا افضل ایتھے تے، ایہہ پورے جو ہے بیٹھ گیا رہیا، تیری خیر ہویا۔ اینوں لا ایتھے اگ لا اینوں، اوئے اینوں اگ لا ایتھے۔ لو پھس گئی چوہدری صاحب دی موٹر سائیکل۔ ایہہ حالات نیں ساڈے ایتھے۔ لے چین لتھ گیا۔ لو جی، چین لتھ گیا جی بڈھے دا۔ اوہ وی پانی دے وچ آ گئے۔ چلو، ایداں ہی تہانوں دکھائیے، ویکھو کہ منڈا ریڑھی تے لئی ہوندا جے۔ ایہہ حالات نیں ساڈے۔ پانی پانی ہویا تے اجے بارش ہو رہی ہے، اللہ خیر کرے۔ لو جی، ایہہ ویکھو سجنو تے ویکھو تے چاچے دی موٹر سائیکل بند ہو گئی۔ چاچا وی ماردا پیا تے باہر کڈھ کے اپنی اور رکشہ، رکشہ ویکھو کنا بڑا لگیا پیا۔ لو جی سجنو تے مترو تے بیلیو، آہ ویکھو بازار وچ آئے آں، ہفتہ بازار لگا ہویا اج۔ تے ہفتے بازار دے وچ سودا سودا لین آئے آں۔ ایہہ ویکھو موسمی موسمی لگی ہے، سارا کجھ لگا۔ تے تھلے چیک کرو بارش دا، بارش ہوئی ہے تے بارش نے بڑا نظام پایا۔ تے عوام غریب بڑی تنگ ہو رہی ہے۔ تے اسی ہن سارا سامان لے لیا تے انشاءاللہ اجے لینا وی ہے کجھ، لینے آں تے فیر چلنے آں۔ ایہہ ویکھو، اوہ اگے بازار ہے، اگے تہانوں بازار دکھانے آں۔ توڑ تک بازار ہے تے توڑ تک نا، اوہ وے۔ توڑ تک ہے وے مسمیاں، مسمیاں۔ یار، مسمیاں کیویں لائیاں نے بھائی؟ مٹھا، مٹھا۔ مٹھا کیویں نے؟ 100 روپے۔ آ جو لا لیا پردہ 400 دا، 400 دا، 400 دا۔ 100 روپے مسمی لگی ہے، ویکھو۔ چلنے آں، اگے ویہنے آں جا کے۔ بڑے یار مہنگے لائے نے ایہناں تے۔ ایہہ ویکھو پورا بازار وچ۔ بھائی، ایہہ نیمبو کیویں لائے نے؟ ہیں؟ 100 روپے کلو بھائی۔ 100 روپے کلو نیمبو؟ نیمبو وی 100 روپے کلو جی۔ 90 روپے لینی میری بھین، بابا نے جا چیز چنگی آ۔ اگے چل گیا تے ایہہ سارا بازار لگا جے۔ بازار دا حال چیک کرو تے عوام وی نا اجے کھلوندی نہیں پئی، عوام وی، پورا بازار بھریا پیا تے پانی ویکھو، توڑو توڑ پانی ہویا پیا۔ کچھ نہیں ہونا۔ یار کھیرے کیویں لائے نیں بھائی؟ ہیلو بھائی جان، کھیرے؟ 40 روپے کلو۔ لینی ہے، کھیرے لینے۔ دیکھنے آں انشاءاللہ، کوئی لبھنے آں چیز تے فیر۔ بھائی نمبو کیویں لایا جے؟ تے ایہہ بند گوبھی؟ بند گوبھی وی 50 دی پاء، تے 40 پاء والا کلو 150۔ 40 روپے پاء۔ ادھا کلو تول دیو۔ اور کھیرے کیویں لایا جے؟ 100 روپے کلو۔ اور ابھی ایہہ فیر ویکھو دل سمجھ نہیں۔ لینے آں ابھی وی لینے آں۔ بس ٹھیک ہے جی۔